دعوت دیتا ہوں نعتیہ کلام پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں محترم محمد یوسف انقلابی صاحب۔ چلدا پیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیدار جے تے ذرا محبت دے نال بلند آواز دے نال سلام دا جواب دے دے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد باری تعالیٰ دے چند جملے، اس تو پہلے ایک حدیث سن لو۔ صحیح البخاری، امام بخاری نے اپنی صحیح دی اندر لکھی کہ نبی علیہ السلام فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا، وہ دے کول نیکیاں کوئی نہیں ہون گیاں، گناہ ہی گناہ، غلطیاں ہی غلطیاں، کمیاں ہی کمیاں ہون گیاں۔ اللہ رب العالمین فرشتے نو کہیں گے کہ فرشتے انہیں زندگی دی اندر کوئی نیکی کیتی ہے؟ فرشتے کہن لگے کہ انہیں نیکی تو کوئی نہیں کیتی، البتہ گناہ بڑے کیتے نے۔ ہاں اللہ رب العالمین جی ایک کاغذ لے آیا جائے گا، فرشتہ لے کے آئے گا، وہ دے اتے لکھیا ہوئے گا صرف لا الہ الا اللہ، صرف اتنے الفاظ لکھے ہون گے۔ اللہ رب العالمین کہیں گے اور کوئی نیکی نہیں، انہیں زندگی دی اندر نیکی کوئی نہیں کیتی، مگر زبان دے نال لا الہ الا اللہ کہہ دیتا ہے۔ اللہ رب العالمین جی انہیں لا الہ الا اللہ صرف ایک دفعہ زبان دے نال کیا ہے اور اے دے اتے صرف عمل کیتا ہے، اور زندگی دے اندر کوئی نیکی نہیں، کوئی جناب عبادت نہیں، کوئی جناب شوق نہیں، کوئی ذوق نہیں۔ اللہ رب العالمین فرشتے نو کہیں گے اے دا لا الہ الا اللہ کہنا ایک پلڑے دے اندر رکھو تے دوسرے پلڑے دے اندر اے دی ساری زندگی دے گناہ رکھو تے ذرا ترازو نو اٹھاؤ، پلڑے نو اٹھاؤ۔ فرشتہ اور لا الہ الا اللہ والی پرچی جڑی یہ کارڈ جی دے اتے لا الہ لکھیا ہوئے گا، وہ ایک ترازو دی اندر رکھے گا، ایک پاسے دی ساری زندگی دے گناہ رکھے گا، ترازو اٹھائے گا۔ میرے نبی علیہ السلام فرماندے نے اور لا الہ الا اللہ والا ترازو بھاری نکل آئے گا تے اللہ انہوں جنت دے اندر جگہ دے دے گا۔ تے بڑی محبت دے نال میں بھی توانوں ایویں جتنے بھی بیٹھے ہو، کم جے زیادہ جے، محبت دے نال حدیث تساں صحیح البخاری دی سنیے تے محبت دے نال ذرا میرے نال پڑھنا ہے۔ توجہ، بڑے پیارے اور نوے جملے لکھے نے۔ اللہ اللہ توجہ کرنا، ذرا غور کرنا۔ گلی گلی تو کہندا جا، بستی بستی کہندا جا، نگر نگر تے گلی گلی، بس اے ہوئی اپنا ورد پکا پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ پڑھ لو محبت دے نال، حدیث سنی ہے تسی۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ گلی گلی تو کہندا جا، بستی بستی کہندا جا، نگر نگر تے گلی گلی، بس اے ہوئی اپنا ورد پکا پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ بڑا پیارا جملہ، اور لا الہ کنہ نے دنیا دے اتے آکے کیا؟ توجہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔
جیڑا نبی بھی آیا آکے اے خو دعوت دیندہ سی جیڑا نبی بھی آیا آکے اے خو دعوت دیندہ سی ہر نبی دی دعوت سی اے ہر نبی اے کہندہ سی گلی گلی تو کہندہ جا بستی بستی کہندہ جا نگر نگر تے گلی گلی بس اے ہوئی اپنا ورد پکا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ بڑا محبت والا جملہ خدا دی قسم جیتے سینے دے اندر اللہ دی توحید موجود ہے نبی دی محبت موجود ہے اور جملہ سن کے محبت دے نال سجا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ دی صدا بلند کرے گا توجہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اے خو کلمہ پڑھدا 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 اے خو کلمہ پڑھدا پڑھدا جے کوئی مر جاوے گا اے خو کلمہ پڑھدا پڑھدا جے کوئی مر جاوے گا پاک نبی فرمایا اے او سدھائی جنت جاوے گا اے خو کلمہ پڑھدا پڑھدا جے کوئی مر جاوے گا پاک نبی فرمایا اے او سدھائی جنت جاوے گا گلی گلی تو کہندہ جا بستی بستی کہندہ جا نگر نگر تے گلی گلی بس اے ہوئی اپنا ورد پکا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اور کتنا عظیم جملہ ہے خدا دی قسم رب کبریا دی قسم اتنا عظمت والا جملہ اتنی شان والا جملہ اتنے مقام والا جملہ اللہ اللہ توجہ کرنا ذرا گلی گلی تو کہندہ جا بستی بستی کہندہ جا نگر نگر تے گلی گلی بس اے ہوئی اپنا ورد پکا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ احمد یوسف اے ہو کلمہ دیکھے آئے میں قرآن دے وچ احمد یوسف اے ہو کلمہ دیکھے آئے میں قرآن دے وچ اے ہوئی یہ آزان دے اندر اے ہوئی یہ نماز دے وچ گلی گلی تو کہندہ جا بستی بستی کہندہ جا نگر نگر تے گلی گلی بس اے ہوئی اپنا ورد پکا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ چند جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے بڑی محبت دے نال شعر نے لکھیے توجہ کرنا ذرا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں اور جگتے باہر آیا جگتے باہر آیا رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا جگتے باہر آیا رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو
بن کے طبیب آیا ایڈیاں شرنا والا آونا ہون لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں اور بڑا پیارا جملہ محبت والا جملہ سونا نورانی مکھڑا سونا نورانی مکھڑا وہ چانے شرماودا انگلی ہلاوے چان ٹکڑے ہو جاودا سونا نورانی مکھڑا چانے شرماودا انگلی کھلاوے چن ٹکڑے ہو جاودا انگلی کھلاوے چن ٹکڑے ہو جاودا ایڈیاں شرنا والا رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں اور دو جملے عظمت باپ دے حوالے دے نال توجہ کرنا بڑی محبت دے نال شاعر نے لکھے نے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیوں دی شفقت وکھریے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیوں دی شفقت وکھریے پیوں دی خلا وہ شیری شیر بنا دیں دی وہ کانڈ تے تھاپی مار دلیر بنا دیں دی پیوں دی خلا وہ شیری شیر بنا دیں دی وہ کانڈ تے تھاپی مار دلیر بنا دیں دی وکھرے جگ تو رتبے عظمت وکھریے وہ دنیا پھر لے پیوں دی شفقت وکھریے راگ غم دے وہ شاکر کدوں علاپ دائے وہ سر تے سایہ یار سلامت باپ دائے جے تیرا باپ دنیا تے زندہ نہ سونیا ایک کوٹھیاں دیاں تے گڑیاں دیاں لالچاں نہ کریا کر جے تیرا باپ زندہ نہ تے گل بڑی کمال شاعر نے لکھی ہے وکھرے جگ تو رتبے عظمت وہ وکھریے دنیا پھر لے پیوں دی شفقت وکھریے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے
دنیا پھر لے پیو دی شفقت وکھریے اور راگ غم دے شاکر کدوں آلاپ دائے اور سر تے سایہ یار سلامت باپ دائے دے چرا باپ زندہ نا تے تیری چولی دے وچ دولت وکھریے وہ دنیا پھر لے پیو دی شفقت وکھریے وکھر جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے لوکاں بھاویں وہ بے شک گالاں پیو دیاں نے وہ لوکاں بھاویں وہ بے شک گالاں پیو دیاں نے ایک ہی کملے جانن نالاں کیوں دیاں نے قسم کوریاں وچ وی لذت وکھریے وہ دنیا پھر لے پیو دی شفقت وکھریے وکھر جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے خیات باقی ملاقات باقی